بس ٹائم توڑے سامنے ایک کتا تو ایک قصیدہ تو حسن ساڈا حسین ساڈا تے ساڈا عابد سخی بھی تو ہیں امام زمانہ مخاطبہ گل کرنی چاہنا تو حسن ساڈا حسین ساڈا تے ساڈا عابد سخی بھی تو ہیں تو حسن ساڈا حسین ساڈا تے ساڈا عابد سخی بھی تو ہیں تو ساڈا باقر تو ساڈا جعفر تے کاظم حق ولی بھی تو ہیں تو ساڈا باقر تو ساڈا جعفر تے کاظم حق ولی بھی تو ہیں پتہ لگدا نا جناب تو ساڈا باقر تو ساڈا جعفر تے کاظم حق ولی بھی تو ہیں رضا تقیتے نقی بھی تو ہیں تے نسبت عسکری بھی تو ہیں زوار پکتے جے غور کریے تے ساڈے کیتے علی بھی تو ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند آواز دلال صلوات امام حسین تو نسترک کے بس ایک قصیدہ سارے صلوات پڑھو بات دعا منگنی چاہنا منگا دعا اے منگو دعا غازی رنگ لاوے تسا جیو تھوڑے بچڑے جیوان کوئی طول تقریر نہیں کوئی نصر وسر نہیں شیر پہ پڑھدا تے دعا پہ منگدا نصابی حیثیت کافی یا علی غازی رنگ لاوے ایک اور دعا پہ منگدا وطن آلیوں رومن آوے تا رو پویں رومن نہ آوے تا دعا دے وچ آمین ضرور آکھیں دعا پہ منگدا نصابی دیاں دے پردے من اصغر دی ماں کو اٹھاوے اصغر دی ماں کو اٹھاوے مدتا دے مارے جنرے لہاوے دیاں دے پردے ہاتھ نہ بنو میرے کول اتنا وقت نہیں اصغر دی ماں کو اٹھاوے اصغر دی ماں کو اٹھاوے مدتا معاشردہ میدان دربار یزدان پریشان لبی زخمی علی معاشردہ میدان دربار یزدان پریشان نبی زخمی علی دو اک صلی اللہ
ساڑھے حسین دا جرم کی ہے. آواز قدرت آسی میرا حبیب محمد اور میرا ولی علی تو سڈو ہمیں وارث ہو، تو سڈو ہمیں وارث ہو. لیکن آج اس مقدمے دی اصل مدعی بطول آوے، بطول آوے، مقدمہ دائر کراوے، کہانی سناوے، جو چاہوے ملواوے. اللہ تعالیٰ بھی فرمائے سی آسیہ مریم آبا بنجو میرے ڈو کے پاس لے دینوں گننا ہو. بی بی جنت البقیہ سن سین سلام اٹھو دربار توحید تو باب یاد کیتا ہے. جڑا دربار دا نام آسی رو پوسی سین زہرا. سین فرمائے سی بی بیاں تو سوال منجو اگر دربار آمنا ہے تو میرے بابا نے حکم میں کو گھنن واسطے آج آپ آ. بی بیاں والا سن اللہ دا نبی توڑے دھی دا کھنے میں کو گھنن واسطے آج آپ آ. اللہ دا نبی دھی دے دروازے دے دستک دے سی دی اجازت لانگا ماں. شین فرمائے سی بابا اجازت دا اتھا منگ دے آوے جتھے لوگوں نے میری عزت دکھین دے آوے. ہون اجازت دی لوڑ نہیں چونکہ تیرے بعد انہاں من بہوں روایا ہے، موسن شہید کرایا ہے، میرا دروازہ جلایا ہے. اللہ تعالیٰ بھی دھی دے کولا سی دی گل ایسی دی آمن تو انکار کیوں کیتا ہے؟ نا بابا انکار تا نہیں کیتا. میں کہ اگر دربار آمن تو میری کچھ شرطن ہے دی کیڑی ہیں شرطن. بابا اگر دربار آمن ہے تو میرے سجے حسن ہوئے، کھبے حسین ہوئے، ایمن نال ہوئے، میرا سوال ہوئے، تیرے صحابی دا دربار ہوئے. میں سند پیش کرا سانی پاڑ کے زمین تے سٹے لوگ دیکھن سند پیش کیتی پاڑی کے ٹکڑے کے چونے. اچھا دی اور کیڑا سوال ہے؟ بابا میرا ڈوجا سوال ہے تیرا روزہ ہوئے حسن دا جنازہ. لوگ تیر مارن اہل معاشر دیکھن تیر مارے کا تیر کٹے کا. اچھا دی اور کیڑا سوال ہے؟ بابا میرا تریجا سوال ہے مسجد کوفہ ہوئے علی نمازی ہوئے، علی نمازی ہوئے، زینب مہمان ہوئے. اچھا دی جی میں تجھا سے انجے ہو سی دربار جاسن. سین فرمائے سی اللہ میرے حسین دا جرم کیے. آواز اسی میرے حبیب محمد دی تھی کوئی مقدمہ ہوئے کوئی عدالت ہوئے گواہ ہوں دے تیرے حسین دے قتل دا کوئی چشمدید گواہ جلے گواہ دا نام آسی میری سین امام جمعہ دے پاس بیک کے آگ سی میرا مادی بچلا دے پردے عمل میرا مولا فرمیسی بی بیاں انوری مام علے ونجو شام میری ڈاڑی زینب لو گھننا ہو. بی بیاں شام آسان سینڈ سلام عزت والی بی بیاں میرے سلام کیویں آئی ہو تو اڑنے برا قتل دا مقدمہ توڑی ماں دائر کیتا ہے. اللہ تو نے بطور گواہ یاد کیتا ہے جلے گواہ دا نام آسی کم مرسی سینڈ بی بیاں تو سوال ونجو اگر گواہ بن کیا آمنا ہے تو میں توڑے نال نہیں آندی، حورت زمرے چ نہیں آندی، نوری معاملے چ نہیں آندی. بات سین کی میں آسے تا میری سین رو کے آکسی مالک کو مریم دے پیغام مالک کو مریم دے پیغام میں ہوں میرا ساتھ جنے گئی آشا اے میں ہوں میرا ساتھ اے آشا میرے نانے دے امت آئیو میں پھل بسارے دیاں دے پردے ہونی بی بیاں والا سر عرض کرسن اللہ توڑی کنیز دا کھڑے کھلے والوں من بھر جائیاں لالوں من بلما شادی بھیڑو وے میں چادر منگا. آواز قدرت آسی میرا حبیب محمد اور آپ کربلا وانجتے میرے حسین نو گھننا انہوں آگ بہن نو گھننا. اللہ دا پاک نبی کربلا سی حسین نانا ملنا یہی میرا مولا قبر تو بہرا سی نانا میری سلام کی بھی آئے ہو
لال تیرے قتل دا مقدمہ ہے، اللہ تمہیں یاد کیتا ہے نانا سارے پہنچ گئے، ہاں میرا لال، لیکن تیری آدھی بھائی وال دی ایک شرط ہے نانا، کیڑی شرط ہے؟ کھلے وال ہوون پر جائیاں لال ہوون، بدماشاں دی بھیڑ ہوئے، میں چادر منگا لوگ پتھر مارن، ہے نانا میری بہن دا یا کھڑے تے ایک حسین دی درخواست ہے حسین تو کیا دے تے میرا مولا رو کیا سی کرنا ماتم اجا ماتم نہیں کریں دا بس سارے پہنچ ویسن، ہر کوئی پہنچ ویسی، اللہ دے پاک تبارک ہر کوئی پہنچ ویسی، آواز اسی ہر مظلوم اپنا اپنا دکھ سناوے، ہر مظلوم دکھ سنے سی، انہاں دکھ سناوے والا دے وچوں جناب رباب علی دی پیاری نو اصغر دی اماں عرض کرسی مالک تیرا فرمان ہے، گواہ تیرا قرآن ہے، ہوندی نہیں تکبیرہ مومنین حضرات، 17 نومبر جمالی بلوچاں محلہ کواوڑ مجلس اراوسی ملک دے نامور ذاکرین نظام خطاب فرمائے سن 5 نومبر دربار شاہ جمیل بخاری مجلس اراوسی 23 فروری قصر ام البنین سائیوال مجلس اراوسی 19 ماہ رمضان دی صبح اسے مقام تے مولانا محمد سبتین بھٹی صاحب دے زیر انتظام مجلس اراوسی جناب دے سامنے ذاکر اہل بیت ملک پاکستان دی نامور ہستی جناب سید مشتاق حسین شاہ صاحب آپ جنگ اور انہوں نے فوری بار بلا تاخیر جناب علامہ علی ناصر تلہاڑا صاحب آپ سیال کوٹ خطاب فرمائے سے مہربانی بات سارا دے تو سارا ہے کوئی نہیں تو سارا دے پر ہو کام ہی کرو جاسوں کا ٹائم کوئی نہیں تو تم ہاتھ اوپر دینے کی کچھ جو دعا بسم اللہ الرحمن الرحیم اللہ و حافظی محمد و امامی و علی و خلفی والفاطمة فوق الراسی